بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا محمد وآلہ وعترتہ۔ بعداد کل معلوم لک، استغفر اللہ الذی لا الہ الا ہو الحی القیوم، تب علی یا حی یا قیوم۔ السلام علیکم، تہاڈا بھرا جاوید اقبال چٹھہ پنجابی سانجھاں توں۔ اج میں ایہہ سانجھاں تے اور میرے سارے ویر بھائی، اج چھوٹے ویر اسیں عظیم چٹھے کول آئے مٹھیاں والے، کیونکہ اسیں اک میچ کرا رہے بہت تگڑا حاصل پور۔ تے ایہہ ساڈا برادری دا بندہ، ساڈی برادری دا ایہہ وڈر ساڈا، ساڈا مان، ساڈی آن، ساڈی شان، چٹھے برادری دا۔ بڑا سانوں فخر ہے سانوں تے۔ اج اسیں ایہدے کول گھر ملن واسطے آئے، بڑی خوشی ہوئی۔ ساڈا بڑا اچھا ویلکم کیتا، اچھا کھلاڑی ہون دے ناطے نال، اچھا خاندان ہون دے ناطے نال، اچھا قوم دے ہون دے ناطے نال۔ تے میں جدوں جھاتی ماری میرے بھرا نے، تے میرا کیمرہ مین وکھائے گا، تے سارے کپ کوئی گنے نہیں جا رہے، ان گنت۔ اینی خوشی سانوں ہوئی آ کہ ویڈیو بناؤن توں میں مجبور ہو گیا کہ ساڈے بھرا چٹھیاں دا نام ہی ہے کبڈی دے وچ۔ اسیں ماڑی جیہی کھیڈدے رہے، اس لیول تے نہیں۔ تے ساڈا ویر نکا عظیم چٹھہ، جیہنے بڑے کپ جتے، بڑا ناں پیدا کیتا ماشاءاللہ، باہر وی کینیڈا، نیوزی لینڈ، USA وغیرہ وغیرہ کھیڈن جاندا ہے۔ تے ماشاءاللہ ایہہ اللہ تعالیٰ نے بڑا کرم کیتا اس بھرا ساڈے تے، بڑی خوشی ہوئی ہے۔ ذرا السلام علیکم جی۔ السلام علیکم جی، ہاں جی۔ کی حال ہے؟ شکر اللہ دا، ہاں جی، ٹھیک۔ ایہہ تسیں جناب کتھوں شوق پیدا تہانوں ہویا بھئی چٹھیاں وچ اٹھ کے کہ ساڈی؟ ایہہ جی مینوں نانکیاں توں ملیا، میرے ماموں سن انٹرنیشنل کبڈی دے پلیئر، استاد شبیر سدھواں والے۔ اچھا، اچھا۔ ہاں جی، اپنے ویلے دے نا بہت تگڑے پلیئر رہے آ۔ اچھا، اچھا۔ تے اودھروں مینوں زیادہ نانکیاں دا شوق ہے، چاچو میرے وی کھیڈدے نیں، والد صاحب وی۔ اچھا، اچھا۔ تے مطلب زیادہ شوق مینوں اودھروں ہی۔ نانکیاں دا شوق ہے۔ فیر تہاڈے استاد کیہڑے نیں؟ استاد شبیر سدھواں والے۔ اچھا، اچھا، ماموں نیں تہاڈے۔ فیر تے گھر دی وچ شاگردی، گھر دے استادی۔ ہاں جی۔ لیکن ماشاءاللہ سوہنے رنگ چ کھیڈدا ساڈا نکا ویر۔ ملاقات ساڈی اک میچ تے میرے پنڈ ہی ہوئی سی۔ ناں سندے ساں، ایہناں دی ویڈیو ویہندے ساں، بڑا سانوں شوق سی کہ ساڈے بھرا کول اسیں جاواں گے، اپنے بھرا نوں مل کے آواں گے۔ اج اسیں آئے ہاں اور سانوں بے پناہ خوشی ہوئی، ساڈا ایڈا وڈا دل ہو گیا۔ اور اسیں دوبارہ فیر سانوں آپ بہت خوشی۔ تسیں ویکھو، تسیں ساڈے علاقے وچ نا کبڈی نال لوک اینا عشق کردے آ، کھلاڑیاں نال لوک اینا عشق کردے آ، حساب نہیں، اینا پیار کردے نیں۔ ایتھے کبڈی نوں عام سمجھیا جاندا تہاڈے۔ بالکل، بالکل۔ تسیں مطلب اوہ گھر دا پیو چلھ وٹا۔ ہاں جی۔ تہاڈے علاقے چ بندے جاندے نیں پلیئر ساڈے علاقے چ۔ ہاں جی۔ تے اوہ لوک پیراں طرح پوجدے نیں۔ بالکل۔ اینا پیار محبت کردے نیں، اس گیم نال اینا پیار کردے نیں، کھلاڑی نال اینا پیار کردے نیں۔ اللہ تعالیٰ خوش رکھے جی تہانوں، اللہ تعالیٰ مزید ترقیاں دے، اللہ تعالیٰ تہانوں ہمت دے۔ آمین۔ تے تسیں میچ دا تاں مزہ چلیا، تے تیاری کرو اپنی، میچ کھیڈنا دسمبر دے وچ۔ انشاءاللہ۔ ہاں جی۔ انشاءاللہ۔ ایہدا اجازت چاہواں گے، اللہ حافظ۔